شہادت امام بھی پیش کرن لگا وہ فاطمہ دے پتر دی شہادت میں زینب تے کلثوم دے ویر دی شہادت میرے حسین نے تیاری کیتی امامہ شریف بنیا ذوالفقار حیدری پکڑی فرمایا شہربانو آخری وار زیارت کر لے فرمایا شہربانو آخری زیارت کر لے شہربانو قدمہ تے گر گئیاں قدمہ تے گریاں تے چیخاں نکل گئیاں فرمایا نو شیروا دی پوتی ہے علی دی نوح حوصلہ کر عرض کیتی آقا بجا فرماندے ہو کوئی سورے اجڑے تے پیکے ٹر جاتی ہے کوئی پیکے اجڑے تے سورے ٹر جاتی ہے آقا تسی چلے گئے نہ میرے سورے رہ گئے نے نہ پیکے رہ جان گے شہر بانو دا کام ہو رہے گا میرے آقا حسین فرمایا شہر بانو جدا کوئی نہ ہوئے دا اللہ تے اللہ دا رسول اندائے حوصلہ کر میرے امام دلاسہ دیتا شہر بانو کھڑیاں ہو گئیاں دست برستہ کھڑیاں ہاتھ جوڑ کے آدھیاں نے آقا شہر شفیق ہوئے کہ عورت کو لوگ کتائیاں شفقت دیتا تو ہو جان دیا نے کدھی کھانا لیٹ ہو گیا ہوئے کدھی وقت نال پانی نہ دے سکی ہو ماں کوئی خدمت وچ کمی رہ گئی ہوئے کوئی بولیا چالیا معاف کریو میرے امام نے فرمایا شہر بانو تینو ایک باری معافی نہیں لگ بار معافی زندگی دی کمائی میرے نانے نے دین تو لٹا چھڑی ہو کوئی ماں اپنی گود خالی نہیں ویکھ سکتی میرے آقا حسین معذرت خواہاں سامعین اہل بیت کوئی پروفیشنل نہیں ہاں اہل بیت دی عقیدت نو امام سمجھنا اودے ذکر نو ذریعہ نجات جاننا اودی محبت نو جزوے ایمان نہیں اہم ایمان جاننا وضاحت کو معذرت چاہواں گا میرے آقا حسین جدو شہر بانو نو تسلی دے کے نکلے نے ایک دوسرے خیمے وال میرے سید دا رخ ہویا ایک کدا خیمے علی دیاں تیاں دا خیمے جدر حسین دا رخ ہویا ہے اپنیاں پینا دے خیمے وال جان دینے پہ قدم زمین تے کس دینے پہ علی دیاں تیاں خاتون جنت دیاں تیاں مثلے میرے آقا حسین اگے بڑھ دینے پہ خیمے دے اندر داخل ہوئے اور نال ایک چھوٹی جی شہزادی ابو دا پلو پکڑ کے تر دیئے پہی خیمے دے نال نال جان دیئے پہی جس لئے امام داخل ہوئے نے دونوں پینا کھڑیاں ہو گئیاں جس لئے ویر نو ویکھیاں چیخا نکل گئیاں فرمایا لیدیاں تیاں سمجھ گئی اور اس کی تی ویرہ بیٹیاں لیدیاں مو تیرے ہون تو پتہ لگ گیا ہے آخری زیارت قرآن آیا ہے میرے آقا نے فرمایا ہاں شہزادیو آخری زیارت کر لمو ویر پینا نو ملن تو بغیر نہیں ٹر دے میں کہا آخری سفر زندگی دا میں پینا نو مل کے جاؤ میرے آقا حسین نے جدو فرمایا شہزادیاں دیاں چیخا نکل گئیاں ایک پین ایک کندے تھے دوجی ایک کندے تھے سر رکھ لیا شاللہ مرن نویر کسے دے شاللہ مرن نویر کسے دے تے دہوڑ نمانیاں
نہون نمانیا پینا جس پین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے آقا حسین اٹھے نے فرمایا بہنا اجازت دے دیو فرمایا ویرا دعا کر جاؤ میرے آقا نے فرمایا شہزادیو جدو پائی ٹر دے نے پہنا دعا کر دیا نے کہ یا اللہ سفر خیر دا ہوئے ویر خیر نہ رہو اج میرے کول دعا کرا دیو فرمایا ویرا اس واسطے کرانیا وا کہ تیرا آخری سفر تیرا امتحان ختم ہون والا ہے ساڈا ہن شروع ہونا ہے نالے تو مرد اسی عورتاں وا تے ویرا دعا کر جا پائے سبات نو لگزش نہ آ جائے میرے آقا حسین دے ہاتھ اٹھے پہنا آمین کہندیاں نے پیاں جس لے آمین کہندیاں نے پیاں حیدر کرار دے لال نے دعا مکمل کیتی دعا مکمل کیتی میرے علی دا لال باہر نکلے نے پھر بیٹے نو پیار کر کے مرننی جی شہزادی نال نال جاندی ہے پئی جدو سواری دے قریب پہنچے فرمایا لو بٹیا تسی امی دی گود وچ چلے جاؤ آدرا اپنے ابو نال پیار کر لے آئے اپنے باپ نال آخری پیار کر لے سکینہ امام بیٹھ گئے نے ننے ننے بازو کھل گئے باپ دی گردن دے دوالے کیرا پہ گیا میرے آقا حسین دے گل دے دوالے گابا سکینہ دے بازواں دا کیرا بن گیا ننا جیا رخ انور باپ دے کندے تے رکھ دیتا عرض کیتی ابو جی نہ جائیو ابو نہ جائیو فرمایا بٹیا اگرچہ چھوٹی ہے پر علی دی پوتی ہے عرض کیتی ابو بجا فرمان دیو کچھ فطرت دے تقاضے وی نے جنہ چر پیو جیو دے ہو دیا دے مان دے دے تیاں دا مان تران باپ ہندے نے کوئی ذرا جی گل کرے تے پہنا دیا نے بس تے ویرا ایڈی بھی کوئی گل نہیں ہوں جیوے میرا باپ حالی پیو دے کار آئی ہوں پہنا دے مان ٹوٹ جاندے نے جدو باپ کوئی نہ روے میرے ابو میں کدے دے مان کرانگی جدو باپ بھی کوئی نہ ہوئے تیاں دا مان تران باپ ہندے نے امام نے پھر چھاتی نہ لایا فرمایا میرا زین العابدین بھی باپ دا کردار ادا کرے گا شہزادی قبران پیار کریں گے بٹیا اجازت دے دے میں فرمایا فضا عرض کیتی حضور حکم فرمایا میری بیٹی نو اٹھا لے فضا نے ننی جی شہزادی اٹھائی جس لئے خیمے دے کول پہنچی فرمایا دی فضا رک جا ذرا آخری لمحات نے باپ دی زیارت کر لواں جس لئے انہی گل ہوئی ادھر امام سواری تے سوار ہو کے سواری نو حکم دیتا چل سواری نے چلی پھر سواری نو چھڑکیا سواری آسمان ول منہ کر کے آندی ہے یا اللہ جے مینو زبان دے میں تیرے نبی دے نواسے نال گل کراں جے مینو زبان دے میں تیرے نبی دے نواسے نال گل کرا زبان ملی سواری عرض کر دی آقا تیرا حکم ہوئے تے میں اگ دے وچ کود جاواں تیرا حکم ہوئے میں سمندر کراس کر جاواں سمندر دے اندر کود جاواں مگر اج نہیں چل سکدی فرمایا کیوں
عرض کیتی حضور میں کیویں چل سکنی ہاں فرمایا وجہ تے بیان کر عرض کیتی آقا جڑا خیمے دی اوٹ وچ نظر مارو جس نے ویکھیا تے ننی جی سکینہ ہاتھ جوڑ کے بیٹھیاں نے نال اشارے کر دیاں نے نی سواری نہ ٹری نی نہ ٹری میں یتیم ہو جاؤں گی سواری نہ ٹری میں یتیم ہو جاؤں گی نی تو جنو لے کے جانی ہے واپس لے کے نہیں آؤں دی میرے ویر لے گئی ہے میرے چاچو لے گئی ہے لے جانی ہے نی چھوڑ کے آ جانی ہے واپس لے کے نہیں آؤں دی نی میرے پورو نہ لے جائی تو لے گئی چھوڑ آویں گی پھر امام سواری تو اتر کے تلاشا دیں دے نے فرمایا بٹیا چھوٹی ضرور ہے مگر بیٹی علی دی ہے جاؤ علی اصغر دی جگہ ماں دی گود وچ لیٹ کے ماں نو تسکین دے دیو پھر امام مختصر کرنا سواری تے سوار ہو گئے نے علی دا لال سوار علی دلال سواری تے سوار ہوئے فرمایا چل سواری اے ٹری کس شیر کی آمد ہے کرن کانپ رہا ہے علی دیاں تیاں ویندیاں نے پیاں ننی سکینہ ویکھ رہیاں نے جس لے ٹریاں نے ٹرے نے امام علی مقام کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے ہر یزیدی کتے دے دل لرز گئے نے اور اتنا حوصلہ کتھوں لیا ہوا کہ تفصیل بیان کر سکا اللہ کو بجلیاں سونگیاں غضب دیاں مگر اے میرا کملا پانے خدا دی رضا من کے بیٹھن والے سید سامعین معذرت خواہ اتنے حوصلے دا مالک نہیں کہ وضاحت بیان کر سکا علی دلال بس سواری ٹری یزیدی کتیا چ ہل چل مچ گئی ہے اور پھر ایک تھوڑ جی تمی ہوئی ایک آوازہ بلند ہویا سب ذلیل ہو جاؤ گے مر جاؤ گے واصل جہنم ہو جاؤ گے یک بار گینل حملہ کر دیو چونکہ علی دلال علی دلال انو شکست دینا کوئی معمولی بات نہیں حیدر کرار دا لال جس لے بپھرے ہوئے شیر دی طرح حملہ ورندہ ہے آوارہ کتیاں دی طرح لاشے پہ ہوئے نہیں آخر ظلم ہر پاسے ہو جس لے آوازہ بلند ہویا یک بار گینل حملہ کرو تیرہ دے میلے پہنے زیاں دیاں نیاں سدھیاں ہو گئیاں ظلم دیاں تلواراں بجلی دی طرح چمک کے گریاں میں اور مسلمان بھائیو توجہ فرمانا ذرا اور ایک تھوڑ جی تمہیں ہوئی ہے سواری کدی خیمے دے اندروں اسے تھوڑ دے چرمڑ دے وچو باہر نکل دیئے کدی اندر جان دیئے پاک دامنا خیمیاں دی اوٹ وچ وین دیا میں آخر تھوڑی دیر تو بعد سواری نکلی جدی پشت کھا لیئے شہزادیاں فرماؤ دیا نے پاپی شہر بانو عرض کی تی شہزادی حکم ہوئے فرمایا تیرا سہاگ لٹیا گیا ہے میرا ویر سواریوں ڈگ پہ آئے میرا ویر زمین تے تشریف لیا آئے نے امام گرے ایک دنیا دا کتا اگے ودیا اکے آپ نے فرمایا ہٹ لئینا ذرا نانے دی دیتی ہوئی ازان دیلا وجرا کلن دے سر سجدے وچ گیا ظلم دا خنجر چلیا خوش گلا تے چلیا امام شہید ہو گئے انا للہ و انا الیہ راجعون کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی
کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیش میں حسین سے زینب بچھڑ گئی ان للہ و انا الیہ راجعون